علیک یا سیدی یا رسول اللہ۔ بسط واجب الاحترام، زینت محفل، انتہائی واجب الاحترام یادگار اسلاف، پیر طریقت، رہبر شریعت، استاذ العلماء جناب حضرت علامہ مولانا الحاج پیرزادہ محمد نور المصطفیٰ رضوی صاحب دامت برکاتہم القدسیہ، یادگار اسلاف، استاذ العلماء، عالم نبیل، فاضل جلیل جناب حضرت علامہ مولانا صاحبزادہ پیر محمد ضیاء المصطفیٰ رضوی صاحب زیدہ شرفہ، میرے انتہائی محترم جگر گوشہ حضرت قبلہ نور المصطفیٰ رضوی صاحب جناب صاحبزادہ والا شان عزت مآب حضرت قبلہ صاحبزادہ محمد تحسین المصطفیٰ صاحب رضوی زیدہ علمہ، دیگر انتہائی واجب الاحترام وارثان منبر و محراب، قابل احترام جناب حضرت علامہ مولانا محمد شاہد چشتی صاحب خطیب اعظم پنڈی بھٹیاں، دیگر میرے معزز حاضرین و سامعین، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساڈی خوش بختی کہ تسی اور میں اس وقت مرکز اہل سنت، تاریخی مرکز اہل سنت و جماعت دا جس دے اندر تسی اور میں موجود ہاں، حضرت زبدۃ العارفین قدوۃ السالکین، استاذ العلماء سراج الفقہاء حضرت علامہ مولانا مفتی محمد عبد الکریم محدث ابدالوی رحمت اللہ تعالی علیہ آپ دے قدمہ چ بیٹھ کے اس پاک محفل چ حاضر ہاں۔ اللہ کریم فیضان ہمیشہ جاری و ساری فرمائے۔ میری خوش بختی، خوش قسمتی کہ میں سب تو چھوٹا اہل سنت و جماعت دا ایک چوکیدار ہون دی حیثیت نال حضرت قبلہ صاحبزادہ صاحب میرے تو بہت بڑے نے، اور جتنے بڑے نے اور جتنے بڑے باپ دے بیٹے نے، رب نے اتنا ہی بڑا جگرہ عطا فرمایا، اتنا ہی بڑا ظرف عطا فرمایا کہ میرے جیسے طالب علمہ دی حوصلہ افزائی فرماندے ہیں۔ اللہ تعالیٰ اپنے پیارے حبیب علیہ السلام دا صدقہ انہاں دیاں شفقتاں، انہاں دا پیار، اے محبتاں اللہ تعالیٰ سانو صدا نصیب فرمائے۔ حاضرین کرام، وقت دامن گنجائش نہیں، حضرت قبلہ فرما رہے سن انہاں دے جد امجد حضور محدث ابدالوی رحمت اللہ علیہ دے والد بزرگوار رحمت اللہ تعالی علیہ، اور آپ دی حضرت محدث ابدالوی رحمت اللہ علیہ دی اہلیہ محترمہ حضرت صاحب قبلہ دی والدہ ماجدہ، اور دو تایا جان جنہاں دے ایصال ثواب دی اسی محفل وچ حاضر ہیں۔ اللہ تعالیٰ تمام دے درجات اخروی بلند فرمائے۔ جتنے اسی حاضر ہیں اللہ انہاں پاکاں نیکاں دے صدقے اسانو نیکی دی توفیق عطا فرمائے، اور اساں سارے واسطے محفل آخرت وچ ذریعہ نجات بنائے۔ میں جڑے مقدس کلمات حصول برکت واسطے تلاوت کرن دا شرف حاصل کیتا، اللہ رب العزت نے ارشاد فرمایا والذین جاءوا من بعدہم، او لوگ جڑے بعد چان گے، یقولون ربنا اغفر لنا، وہ آکھن گے اے ساڈے رب اسانو بخش، ولی اخواننا الذین سبقونا بالایمان، اپنی بخشش مانگ کے عرض کرن گے مولا انہاں نوں بھی بخش جڑے اسلام لے آنے پہل کر کے دنیا تو تشریف لے گئے۔ مفسرین فرماندے ہیں کہ جڑی اے دعا ہے نا کہ جڑے اسلام وچ پہل کر کے یعنی ایمان لے آنے پہل کر کے دنیا تو تشریف لے گئے، اس تو مراد حضور علیہ السلام دے انصار و مہاجرین اصحاب مراد نے۔ یعنی اللہ تعالیٰ نے شروع تو لے کے قیامت تک دے مسلمانہ دے تین گروہ بنائے۔ پہلا گروہ انصار و مہاجرین دا، یعنی یہ دو گروہ ہو گئے مہاجر اور انصار دے۔ جڑا تیسرا گروہ ہے انہاں تو بعد تو لے کے قیامت تک جڑے مسلمان آن گے اے انہاں دا گروہ ہے۔
تے جڑے انہاں تو بعد والا مسلماناں دا گروہ پہلے گروہ تے ہو گیا نا جنہاں حضور دی زیارت کیتی سرکار دے صحابی ہون دا شرف حاصل کیتا او پہلا گروہ ہے چاہے انصار ہون چاہے مہاجر ہون ہن اس گروہ تے کوئی رل ہی نہیں سکدا ہن جن بھی آنا بعد والے چاہنا تے ہن او جڑا بعد والا گروہ ہے نا پہلے دن تو لے کے قیامت تک یہ تیسرا گروہ ہے مسلماناں دا تے رب نے قرآن وچ انہاں دی علامت بیان فرمائی کہ او جدوں بھی گل کرن گے پہلے اپنی بخشش منگن گے پھر انصار اور مہاجرین دی بخشش طلب کرن گے یعنی اے رب مومن دی پہچان دس رہے ایک تے ادھر تو اے واضح ہو گیا کہ مومن دی پہچان ہے وہ مومن ایصال ثواب بھی کردا ہے دعائے مغفرت کردا ہے پھر مومن دی پہچان اے وے مومن حضور علیہ السلام دے صحابہ واسطے بھی درجات دی بلندی دی دعا کردا ہے پھر اگلے الفاظ مومن آکھے گا رب تعالیٰ فرما رہا لا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا اے پیارے رب حضور دے او جڑے پیاری جماعت سی نا انصار و مہاجرین دی انہاں چو کسی ایک دے بارے وچ بھی ساڈے سینے چ کوئی بغض نہ رکھے ہن پتہ اے لگا اس نس قطعی تو ثابت ہو گیا کہ مومن ہوئے جڑا ایصال ثواب بھی کردا ہے اپنی بخشش بھی منگدا تے اپنے تو پہلے گزرے ہوئے دی بخشش منگدا ہے مومن دی پہچان اے وے حضور دے کسی صحابی دا بغض نہیں رکھدا ہن جڑا ایصال ثواب نہیں مندا او بھی مومن نہیں تے حضور دے کسی صحابی دے بارے تو بغض رکھے او بھی مومن نہیں یہ نس قطعی تو واضح ہو گیا ہن میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام تے نازل ہونے والی اس پاک کتاب دے اندر رب نے واضح کر دیتا دوسرے مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا ما کان للنبی کہ کسی نبی دی شان دے لائق نہیں والذین آمنوا اور کسی مومن دی شان دے بھی لائق نہیں ان یستغفروا للمشرکین کہ کسی مشرک واسطے دعائے مغفرت کرے اللہ ماشاءاللہ جگر کو شیخ حضور محدث عبدالوی جناب صاحبزادہ حضرت قبلہ غلام مرتضی شازی صاحب زیدہ شرف ہوا آپ بھی تشریف لے آئے ساری خوش قسمتی زیارت بھی کرو اور میری گفتگو بھی سماعت فرماؤ تو گل عرض کر رہے آسان ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین اللہ فرماندہ کسی نبی اور کسی مومن دی شان دے لائق نہیں کسی مشرک واسطے دعائے مغفرت کرے ہن اتھوں یہ بھی ثابت ہو گیا کہ مومن دا ہاتھ جدو بھی اٹھے گا مومن واسطے اٹھے گا مومن دا ہاتھ جدو بھی اٹھے گا مومن واسطے اٹھے گا یعنی دعا کرن والا بھی مومن ہوئے گا جدے واسطے دعا کیتی جا رہی وہ بھی مومن ہوئے گا اور دعا فائدہ ہی تان دے گی جے مومن واسطے کیتی جائے کیونکہ قرآن نے منع کر دیتا مشرک واسطے دعا کرنی نہیں اور خلیل علیہ السلام نے دعا فرمائی قرآن کریم میں بھی ذکر ہے ربنا اغفر لی اے میرے رب میں نو بخش والی والدیا میرے ماں باپ نو بخش اے خلیل دی دعا داسری ماں باپ مومن سن تے تاں ہی منگی پھر وللمؤمنین یوم یقوم الحساب قیامت تک دے مسلماناں وللمؤمنین مومن دی قید لا کے دعا کی اے نہیں آ کہ یا اللہ قیامت تک جیڑا بندہ آئے بخش نہیں فرما مومنہ نو بخشی وللمؤمنین یوم یقوم الحساب قیامت تک دے تمام مسلمین مسلمات واسطے خلیل نے دعا کر دیتی یا اللہ سارے دی بخشش کر لیکن اے دے وچ ایک انداز اور دس رہا ہے دو مقامات تے مومن دی پہچان ہے وے رب نے دسے یقولون ربنا اغفر لنا پہلے آکے گا مولا میں نو بخش تے خلیل نے بھی پہلے عرض کی تھی ربنا اغفر لی اے میرے رب پہلے میں نو بخش یہ انداز کی دس رہا ہے اسی جنازہ پڑھ دیں 4 تکبیر نماز جنازہ فرض کفایا سنا واسطے اللہ تعالیٰ دے درود واسطے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے تے دعا واسطے حاضر ہے انجی ہے تے پھر کتوں شروع کر دیں سنا جی میں نیت کی تھی انجی ترتیب چل دی آئی نیت ہی چاکے اسی سنا اللہ تعالیٰ دی اسی سبحانک اللہم تو شروع کر دیں نیت ہی چاکے درود حضور واسطے اسی درود شریف بھی پڑھ دیں نیت ہی چاکے دعا واسطے حاضر اس میت دے ادوں آ دیں اللہم اغفر لی حینا و میتنا یا اللہ سا جیوں دے انو بخش تے سارے میت بخش تے نیت کی تھی دعا واسطے حاضر اس میت دے پہلے اپنی بخشش کیوں منگ
خلیل بھی پہلے اپنی بخشش مانگ رہے ہیں، مومن دی پہچان ہے، مومن بھی پہلے اپنی بخشش مانگ رہے ہیں۔ اسی جنازہ اگے رکھ کے نیت کر کے آتے ہیں یا اللہ پہلے مینوں بخش۔ پتہ یہ لگا یہ انداز دس رہا ہے جب تک اپنی بخشش نہیں ہوئے گی کسی دی سفارش کی کریں گا؟ جب تک اپنی بخشش نہیں، اپنی ضمانت ضبط ہوئے، کسی دی ضمانت تے جج مندہ ہی نہیں۔ اس واسطے پہلے آپ کلیئر ہو تے پھر دعا مانگ۔ یہ جڑے دعاواں نہیں نہ مانگ دے اے آپ کلیئر ہی نہیں، یہ کلیئر ہون تے مانگن۔ ہن اسانو دیکھو نا، میرے آخدے نے کہ کیا حضور نے دعا مانگی تھی؟ میں کہا میں نے 10 حضور نے کیڑے ویلے نہیں مانگی۔ مثال دے طور تے جڑی مرضی سیرت دی کتاب اٹھا لو، جس وقت حضور علیہ السلام دی ولادت با سعادت ہوئی، سیدہ طیبہ طاہرہ حضور دی والدہ ماجدہ سلام اللہ علیہ فرماندیاں کہ حضور علیہ السلام سجدے دی حالت ہی تشریف لے آئے، مٹی دی مٹھ بھری، شہادت دی انگلی بلند کر کے سر اٹھا کے آندیاں نال ہی امت دی بخشی دی دعا کیتی۔ ایڈا لجپال نبی ہے، اعلان نبوت 40 سال تو بعد کر رہا تو امت دی بخشی دی دعا آندیاں ہی شروع کر دی۔ کیڑا لمحہ ہے کہ سرکار نے امت کو بلایا ہو؟ مزار پرانوار وچ رکھیا گیا تے مولا علی فرماندے لب ہلدیاں ویکھیو تو بھی امت دی بخشی دی دعا کر رہے ہیں۔ معراج دی رات اتنا عروج پایا، اس تو تے عروج کیڑا ہے؟ معراج ہے ہی عروج دی وجہ کہ عرش اس تو آکھیا جاندا کہ سب تو بلند ہے۔ عرش دا معنی ایک یہ بھی ہے، علماء فرماندے کہ سب تو بلند ہے، اس تو تے کچھ نہیں۔ جے عرش اس تو عرش ہے کہ اس تو تے کچھ نہیں تے او عرش معراج دی رات تھلے سی، نبی دا قدم اتے سی، 10 نہ مصطفیٰ دی بلندی دی یاد کی۔ آج ساڑھے ووٹ لے کے کوئی اسمبلی چ پہنچ جائے سانو یاد نہیں رکھدا، عروج مل گیا نا تے اے عروج دائمی نہیں عارضی ہے تے میرے نبی دا عروج دائمی ہے، ہمیشہ واسطے وے تے جڑا اتنے عروج تے جا کے احکم الحاکمین دی بارگاہ وچ بھی جا کے سر سجدے چ رکھے تے آواز ہے ارفع راسکا، سونیا سر اٹھاؤ نا تے عرض کیتی جاندی مولا امت دے گناہاں دا بھار سر نہیں چکن۔ پہلے گل ہی امت دی کر دیں۔ آج امتی ایسا بدبخت ہے کہ مصطفیٰ کریم علیہ السلام دی عزت و عظمت تے انگلیاں اٹھانیاں شروع کر دیں۔ کیا قرآن کریم اندر دعاواں دا ذکر نہیں؟ کیا میرے نبی علیہ السلام دے افعال تو دعاواں ثابت نہیں؟ میرے نبی علیہ السلام تشریف فرمانے، حضور علیہ السلام سینے دے بٹن کھولے اور یمن وال حضور علیہ السلام نے رخ کیتا تے نال ہی فرما بخ بخ واہ واہ تے نال نا کدا لیا اویس، بخ بخ اویس، واہ واہ اویس، واہ واہ اویس، واہ واہ۔ جدو حضور نے اویس دا نام لے کے واہ واہ کیتی، صحابہ ایک دوجے وال اشارہ کر اویس کون ہے جان دے؟ کوئی بیٹھا ہے؟ لا علمی دا اظہار کیتا نہیں تھے کوئی نہیں تے نہ ساڈے کوئی اویس ہے، نہ اسا کدی ویکھیا نہ کدی سنیا۔ حضور علیہ السلام نے فرمایا ایک دوجے نہ پوچھو، مینوں پوچھو اویس کون؟ میرے نبی علیہ السلام نے فرمایا مینوں پوچھو اویس کون ہے؟ عرض کیتی آقا کون ہے؟ فرمایا یمن دے علاقے کرن وچ رہندا ہے۔ آقا جی یاد کر رہے سو کس وجہ تو؟ فرمایا میرے نال محبت بڑی کردا ہے، میرے نال بڑا پیار کردا ہے۔ آقا پھر مدینے کیوں نہیں آندا؟ فرمایا نہیں مدینے کدی نہیں آیا۔ یا رسول اللہ محبت بھی کردا ہے تسی موجود ہو پھر بھی نہیں آندا؟ فرمایا ایک وجہ ہے جس وجہ تو نہیں آندا۔ آقا وہ کیڑی وجہ ہے جڑی تواڈے کول آن تے رکاوٹ ہے؟ حضور علیہ السلام نے فرمایا دی ماں بوڑھی، اکھاں دی بینائی کمزور ہے، ہر وقت دی خدمت وچ رہندا، اس ڈر تو نہیں آندا میں حضور کول جاواں پیچھے ماں مر گئی تو خدا نو کی جواب دیاں؟ اس واسطے وہ میرے کول نہیں آ رہا، لیکن میرے نال محبت دی انتہا ہے، ٹوٹ ٹوٹ کے میرے نال عشق کردا ہے۔ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پھر واہ واہ کیوں کیتی جے؟ ذرا سننا توجہ کرنا، واہ واہ کیوں کیتی جے؟ حضور علیہ السلام فرمایا جدو ماں دی خدمت کردا ہے نا تے وہ بڈھی جدو دے تے راضی ہوندی ہے نا، عرشاں تے خدا واہ واہ کردا ہے، فرشاں تے مصطفیٰ واہ واہ کر چھڑدا۔ یعنی میرے نبی دے سنداز نے دسیا واہ واہ اودی ہے جدی ماں بھی راضی ہوئے جدا باپ بھی راضی میرے مصطفیٰ کریم علیہ السلام۔ اور دوسری گل ہے اے دے تو واضح ہو رہا جڑا ماں باپ دا خدمتگار ہوئے نا میرے مصطفیٰ دی نگاہ چ رہندا ہے، او دے تے میرے مصطفیٰ کریم علیہ السلام دی نگاہ ہوندی جے دے تے ماں باپ راضی ہو۔ آقا کریم علیہ السلام اے انداز کی دس رہا حضور علیہ السلام دا۔ تسی ویکھو اسی حضور دے عاشق کا محبت کردے ہیں، 2 سال ہو گئے حضرت قبلہ صاحب زادہ صاحب، تحسین المصطفیٰ صاحب، قبلہ پیر صاحب، حضرت صاحب ہر سال مدینہ طیبہ جانا، شرف حاصل کرنا، 2 سال تو
ایک قدرتی آفت آئی پابندی لگی اسی نہیں جا سکے پوچھو جڑے جاندے سن انہاں دی کیفیت کی ہر عاشق جتھے ہوئے مدینہ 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 کوئی بریلی چ بہ کے آ کے مدینے کے خطے خدا تجھ کو رکھے غریبوں فقیروں کے ٹھہرانے والے تے کدھر صدا آندی ہے عجب رنگ پر ہے بہار مدینہ کے سب جنتیں ہیں نثار مدینہ ہر ایک دا اپنا اپنا سٹائل ہر کوئی مدینہ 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 کر رہا ہے یار کمال نہیں اس اویس دی کہ ہر کوئی مدینہ مدینہ کرے تے مدینے دا تاجدار مدینے بہ کے اویس اویس کرے کیا شرف حاصل ہویا اتھے تے ہر عاشق ہر غلام جس مقام تے بھی ہووے او تے دعاواں کردہ جی کردائے میں او وطن وکھاں جی کردائے میں او وطن وکھاں جتھے ماہی نے زندگی گزاری عرش مولا او حجرہ بھی عرش مولا جتھے رب نے کتاب اتاری ہے ایک باری کہہ دو سبحان اللہ محبت اور عقیدت نہ لاکھو سبحان اللہ میں نو محسوس ہوئے میں حضور محدث عبدالوی دے قدمہ جو بیٹھا بیک زبانوں کے سارے آکھو سبحان اللہ میرے آقا کریم علیہ السلام کرتا اتار دیتا فرمایا اے عمر اور علی نیڑے آؤ دو میں ہستیاں قریب آئیاں سرکار نے کرتا اتار کے فرمایا اے دو میں سنبھال کے رکھو تواڈے دوواں وچوں یا دوواں نو کدرے اویس مل جائے میرا سلام بھی دینا نالے کرتا تحفے چ دے کے پیغام بھی دینا کہ مدینے دا تاجدار تینو یاد بھی کردہ سی نالے حکم فرمان دے سے اے اویس میری امت دی بخشش دی دعا کر چھا اے اویس میری امت دی بخشش دی دعا کر کنو حضور علیہ السلام فرما رہے اویس نو کہنا جڑا افضلیت امت دوجا نمبر رکھن والا فاروق اعظم اور مصطفیٰ کریم علیہ السلام دا پیارا ویر علی شیر خدا سرکار انہوں نے فرما رہے ہیں اور جلیل القدر صحابہ نو فرما رہے ہیں تابی نو آکھنا کہ میری امت دی بخشی دی دعا کر تے آکھن والا او جڑا انج ویکھے تے قبلے بدل جان اشارہ کرے تے ڈوبیا سورج پلٹا کے رکھ دے انگلی اٹھے تے چند کلیجہ چیر کے قدمہ چاہ جائے اشارہ کرن تے پتھر پانی تیر کے آ جائے اشارہ کرن تے درخت چل کے آ جائے اس نبی نے اپنے غلام فاروق اعظم اور مولا علی نو فرمایا کہ اویس کو کہنا میری امت دی بخشی دی دعا کر اے انداز سانو کی تعلیم دے رہا ہے میرے نبی دا انداز سانو درس دے رہا ہے کہ رب انہاں دیاں دعاواں رد نہیں کردا جنہاں دیاں ماما راضی ہو اللہ اکبر اودے کل دعا کراؤ جی دی ماں راضی ایسی واسطے انہاں بزرگوں کو کی لینا دے ویکھو مائی صاحبہ دنیا چو پردہ کر گئیاں حضرت صاحب خود بھی بزرگ ہو گئے بیٹے جوان ہو گئے پوترے ماشاءاللہ ویکھو اپنے سامنے موجود نے اللہ اس گلشن نو سدا سلامت رکھے لیکن مائی صاحبہ دی یاد منا رہے ہیں یا نہیں آجو ماں بھی قبر چ خوش ہوئے گی آجو باپ و دادا جان بھی مزار چ خوش ہوں گے کس وجہ تو کہ جس کام تے لا کے گئے سا میں ساڑی اولاد اس کام تے ہی کھلو اے جس صراط مستقیم تیرے غلاموں کے نقش قدم ہے راہ خدا وہ کیا بہک سکے جو یہ سراغ لے کے چلے لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے اندھیری رات سنی تھی چراغ لے کے آقا کریم نے فرمایا اے عمر اور علی اگر تواڈے وچوں کسے نو اویس ملے میرا سلام دینا نالے میرا آرڈر دینا امت دی بخشش دی دعا کر جناب عمر نے عرض کی تھی یا رسول اللہ عمر دی نشانی کی ہوئے گی
آقا کریم فرمایا انہوں سفید داغاں والی بیماری لگی سی، سارے نشان مٹ گئے، ایک درم جتنا نشان اودے جسم دے کسی حصے تے باقی۔ اے اویس دی علامت ہوئے گی جڑا ملیا نہیں، جڑا مدینے آیا نہیں، نبی داغ کیویں پہچان لیا؟ بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے۔ فرمایا او دی نشانی اے ہوئے گی درم جتنا نشان، سفید نشان جسم تے موجود، وقت گزریا آقا پردہ فرما گئے، جناب صدیق دا دور خلافت آپ بھی پردہ فرما گئے، جناب فاروق اعظم خلیفہ مقرر ہوئے، وقت گزریا حج دے دن آ گئے، حضرت عمر دی قیادت وچ، مولا علی دی قیادت وچ مدینہ تو میرے نبی دے اصحاب دی ایک جماعت حج واسطے مکے آئی، اجے حج دے دن شروع نہیں ہوئے، یعنی مناسک شروع نہیں ہوئے، حضرت فاروق اعظم مختلف قافلے آ رہے ہیں، انہاں دی تربیت واسطے ممبر لایا، گفتگو کر رہے ہیں، فلاں علاقے دا قافلہ، فلاں علاقے دا قافلہ، جدو یمن دا قافلہ آیا آندیاں نال پوچھیا او یمن چو آن والے ہو، کیا تواڈے وچ کوئی ایسا بندہ بھی ہے جڑا اویسے کرنی نو جاندا ہو؟ جدو اے لفظ سنیا نا حضرت اویس کرنی دے محلے دا ایک بندہ وچ اس قافلے سی، انہیں حیران ہو کے آکھیا کون بندہ پوچھ رہا اویس کرنی جان دے ہو؟ ہاں کیا امیر المومنین فاروق اعظم نے آکھا 22 لاکھ مربع میل دا فاتح، جدے کول آگ ڈرے، جدے کول زلزلہ ڈرے، جدے کول شیطان ڈرے، جدے کول دریا ڈرے، او عمر او دا پوچھ رہا جڑا دیوانہ ساڑھے محلے دا، یعنی پاگل آکھیا جاندہ سی، او دا پوچھ رہے۔ حضرت عمر نے فرمایا بھائی میں پوچھیا جان دے ہو؟ وہ بندہ آکھن لگا جی میں جاندہ۔ فرمایا اچھا کس کیفیت اچھے ہو ویس؟ انہیں آکھیا جی کیفیت پہلے تسی یہ دسو تواڈا او دے نال کی کام ہے؟ انہوں تے بچے پتھر مار دیں، تے جدو پتھر لگ دیں بھی نہیں آدھا نہ مارو، کہندہ مارو ضرور پر پیڑے وٹے نہ ماریا کرو، خون چل جاندہ، وضو ٹوٹ جاندہ ہے، مٹی دے ڈھیلے مار لیا کرو، کام تواڈا بھی بن جائے، وضو میرا بھی قائم ہے، اتنے نہیں دا بندہ تو انہوں دے نال کی کام؟ حضرت عمر نے فرمایا تینوں کی پتہ ہو دا مقام کی، میں تینوں کیویں سمجھاواں او دا مقام و مرتبہ کی سی، میں نو دس جان دا۔ جدو ایک گل سنی نہ تے انہیں آکھا حضور صرف جاندہ نہیں وہ ساڑھے نال آیا جی، ایک گل سنتے نال حضرت عمر ممبر تو تھلے اترا، فرمایا کتے اویس؟ میں کہا کمال ہوگی کی سٹیٹس ہے اویس دا؟ میں کہا جلدی دسو، آکھے عرفات ہی لوگاں دے اٹھ چرا رہے ہیں، اسی تواڈے خطبے سن رہے ہیں، وہ ایڈا سادہ بندہ ہے کہ محفلہ پسند ہی نہیں کردا، خلوت پسند ہے جلوت پسند نہیں۔ حضرت عمر نے مولا علی نے بلایا جلدی آؤ، جلدی آؤ، کرتا لے کے آؤ حضور علیہ السلام دا، اویس آ گیا جی، حضور دا حکم سی آؤ پہلے وہ پورا کریے۔ مولا علی رل کے نکلے نہ باہر تے دیوار نال ٹیک لا کے بلال رو رہے ہیں۔ حضرت فاروق اعظم پوچھے تسی کیوں رو رہے ہو؟ آکھن لگے حضور دے نام تے مارا میں بھی بڑیاں کھا دیاں، کنڈیاں تے لیٹیاں، آگ دے انگارے برداشت کیتن، بھاری پتھر برداشت کیتن، محبت تے میں بھی کیتی ہے، پر میں اس محب نو مل سکتا جس حضور نال انج پیار کیتا کہ حضور بٹن کھول کے انہوں واہ واہ کر دے، اجازت ہے میں مل سکتا؟ فاروق اعظم نے فرمایا ہاں ہاں اجازت ہے آؤ۔ یہ تریوے ہستیاں عرفات پہنچے تھے، حضرت وہ ویسے کرنی عبادت کر رہے ہیں، محسوس ہوگا کہ پیچھے کوئی آیا ہے، انہوں کی کیتا یوں ہی سلام پھیرے، اگلی جلدی نال پھر نہیں دی، کیونکہ محفلہ پسند نہیں سن کر دے۔ پھر اس طرح ہویا نماز پھر 2 رکعت پڑھی یا جتنی بھی سلام پھریا، پھر جلدی نال اگلیاں نہیں دیتیاں۔ حضرت عمر سمجھ گئے بھئی یہ ہن نمازاں نوں انہیں چھڑنا کوئی نہیں، آپ سامنے آ کے بیٹھے، سامنے آ کے بیٹھے نا، ہن جدو ایک پاسے سلام پھیریا دوجے پاسے پھیریا تے حضرت عمر نے آکھیا جناب ہن پہلے ساڈی سن لینا پھر جنیاں مرضی پڑھ لینا۔
انہوں نے نظر جھکا کے کہا جی حضرت عمر نے سلام کی تو انہوں نے سلام دا جواب دیتا، نال ہی پوچھیا جناب دا تعارف، ہن تعارف سنو. انہوں نے کہا آنا رائی، میں چرواہا. نہ کہ نہیں اسی تہاڈا نام پوچھے. آکھیا انا عبداللہ، اللہ دا بندہ. حضرت عمر نے آکھیا اللہ دا بندہ تے میں بھی ہاں. مولا علی نے فرمایا عمر ہٹو، نہ اس تانوں پھڑائی نہیں دینی تے نہ میں گل کرنا. حضرت عمر ہٹے تے مولا علی نیڑے لگ کے آکھیا او نا دس جڑا نا تیری ماں رکھے. جدو ماں دا لفظ آیا تے اب ماں دا عاشق تڑپ اٹھیا. ہن تے ماں دنیا تو پردہ کر گئی سی نا. اس قدر رویا، نالی رو کے دسیا میں اویس، میرا باپ فلاں، میرا دادا فلاں، میرا پردادا فلاں، میں یمن دے علاقے کرن دے فلاں محلے رہنا سارا اپنا ڈیٹا دے دیتا. ہن پوچھیا دسو تسی کون ہو؟ حضرت عمر نے آکھیا میں عمر. اے علی اے بلال کیویں آئے ہو؟ آکھے آئے نہیں، مدینے دے تاجدار بھیجے سانو سرکار بھیجے. آقا کریم علیہ السلام تینو یاد کر دے سن جیڑی تو ماں دی خدمت کی تھی، میرے نبی او بھی جان دے سن. آقا کریم علیہ السلام سلام بھیجیا، نال تحفہ بھیجیا، اے آقا دا کرتا سمال، نالے پیغام دیتا کہ اویس نو آکھنا میری امت دی بخشش دی دعا کر. جدو اے لفظ سنے اویسے کرنی آکھن لگے اے امیر المومنین غور کرو کدرے بھلے کھاتے نہیں لگ گیا، شاید او اویس کوئی اور ہوئے گا. آپ نے فرمایا کیا تیرے بدن دے کسی حصے تے سفید برس دا نشان درم جتنا ہے یا نہیں؟ آکھن لگے او تے ہے. آپ نے فرمایا پھر او تو ہی ہے، کیونکہ آقا نے سانو اے تیری نشانی دسی سی. جڑا ماں دا خدمتگار ہوئے میرے نبی علیہ السلام نظر رکھی یا نہیں رکھی ہو؟ وجہ کی اور پھر بار بار اسی خطیب نات خان زیادہ تر پریفر کر دیا ماں دی شان. ماں دی شان دی وچ حکمت ہے. وجہ اے وے کہ قرآن بھی یہی حکم دیتا امہ وہنن علی وہن کرہم وودعتہ کرہا، کہ تیری ماں نے تکلیف در تکلیف 9 ماہ تینوں اپنے پیٹ وچ رکھیا. اور وفصالہ فی عامین، تیری پیدائش تو بعد انہیں تینوں 2 سال اپنا دودھ بھی پلایا. ایک شخص نے ماں نو موڑیاں تے چوک کے کعبے دا طواف کرایا تے حضور دی بارگاہ چرز کیتی آقا میں کوئی حق ادا کیتا ماں دی خدمت دا؟ فرمایا 7 چکر لوا کے پوچھدا خدمت دا حق ادا کیتا. تو 100 سال صرف اکو کام کر کہ ماں نو چوک کے کعبے دے گرد گھومدا رہ تے 100 سال تو بعد میں محمد نو پوچھ کوئی حق ادا کیتا تے میں تینوں دساں گا تو تے ایک رات دا بھی حق ادا نہیں کیتا. ایک رات دا بھی تو حق ادا نہیں کیتا. میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا اگر میری ماں آمنہ زندہ ہوندی، 6 سال دی عمر سی حضور علیہ السلام دی جدو والدہ ماجدہ پردہ فرما گئی. فرمایا میری ماں آمنہ زندہ ہوندی تے میں نبیاں دا سردار امامت کروا رہا ہوندا، عشاء دی نماز ہوندی، میں فاتحہ تلاوت کر رہا ہوندا، حجرے چ میری ماں آکھدی بیٹا محمد. حضور فرماندے میں کعبے تو منہ پھیر کے ماں دے حجرے ول منہ کر کے لبیک دیاں صداواں لانیاں شروع. اے جے مقام و مرتبہ والدین. میرے مصطفیٰ کریم علیہ السلام یاد کردیاں رو پیندے سے. آقا کریم علیہ السلام جدو ابواب مقام تے پہنچنا تے سرکار صحابہ نو روک کے اندر تشریف لے جانا تے واپس آنا تے حضور دی اکھاں وچ آنسو ہونے. صحابہ عرض کرنی یا رسول اللہ اس پہاڑ دے دامن وچ کون ہے جس تانوں رلا دیتا؟ فرمایا میری ماں آمنہ دا مزار ہے، میں اپنی والدہ دے مزار تو کے آ کہ اتیاق دین دینا کہ معاذ اللہ اللہ معاف فرمائے کہ حضور علیہ السلام دی والدہ مومنہ نہیں سن. کس واسطے جی؟ کیونکہ اللہ نے منع فرما دیتا ماں دے واسطے بخشش نہ منگنا. میں کہا کمینیا ہمیشہ گھٹیا پہلو تلاش کیتا ہی نا. آپ بریلی دے امام دا دامن تھام تینوں ہر پاسے محبت اور عقیدت نظر آئے گی. یاد رکھی میرے مصطفیٰ کریم علیہ السلام نو اس وجہ تو منع نہیں کیتا گیا کہ دعائے مغفرت نہ کرنا کہ معاذ اللہ مومنہ نہیں سن، بلکہ اس وجہ تو منع کیتا گیا محبوب دعائے مغفرت دے واسطے کیتی جاندی جڑا بخشیا نہ ہوئے. اگر تسی دعائے مغفرت کرنی شروع کر دو کل نو کوئی انج نہ کہ پتہ نہیں کس وجہ تو بخشش محبوب ماں دی مانگ رہا. سجنا ماں واسطے دعا نہ کرنا کیونکہ تیری ماں پہلے ہی جنت اعلیٰ مقام پہ موجود ہے. والدہ ماجدہ رسول اللہ دی ہوئے،
جس نبی علیہ الصلوۃ والسلام سانو دسیا ماں دا اے ادب ماں دا اے احترام تے جدو حشر دا میدان لگنا جدو حضور دی اپنی ماں تشریف لے آئے ذرا سوچو نا مقام اے مولوی صرف لوگاں نوں دس دین کہ جڑا بچہ قرآن حفظ کرے قیامت والے دن انہاں بچیاں دے سراں تے انہاں دے والدین دے سراں تے نورانی تاج سجن گے میرا پتر حفظ کرے میرے سر تے نورانی تاج حضرت صاحب دے صاحبزادہ صاحب حفظ کرن انہاں دے سر تے نورانی تاج شاید چشتی صاحب دا صاحبزادہ حفظ کرے انہاں دے سر تے نورانی تاج کیوں جدی اولاد قرآن سینے چ محفوظ کرے انہاں دے ماں باپ دا ایڈا طور ٹپا ہوئے حشر دے میدان تے جنہاں دا پتر ہی ہوئے جدے تے قرآن نازل ہویا جنہ دا شہزادہ ہی ہوئے جدے تے پورا قرآن نازل ہویا پھر انہاں ماں باپ دا کی مقام ہوئے سانو تے ساڑھے بزرگاں ہی دسیا ہے کہ اگر کسی دا بواد مقام تو گزر ہوئے نا تے حضور دی والدہ ماجدہ دے مزار پر انوار وال جا کے دور کھلو کے سلام عرض کر کے نا اے یاکھو گناہگاراں سیاکاراں بدکاراں برائیاں بڑیاں کیتیاں ان قریب بڑی عدالت لگن والی تے کیس تواڈے پتر دے ہاتھ وچ میری اگر وہ سفارش کر دین میری وہ ایک میں کیا میرے اسیاں کی حقیقت کتنی مجھ سے 100 لاکھ کو کافی ہے اشارہ تیرا اگر وہ میری سفارش کر دیں اگر وہ میری سفارش کر دیں تے پھر میرا بیڑا پار ہو جائے گا میں گلی گلی کریا کریا تائیں تے آدھا نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی اے آمینہ گل حشر نو تیرے لال تے مکنی ذرا سارے آنکھوں محبت نال ہے آمینہ گل حشر نو تیرے لال اے آمینہ گل حشر نو تیرے لال تے مکنی اور باں جس نے پھڑائی ہے باں جس نے پھڑائی ہے سرکار مدینہ نو باں جس نے پھڑائی ہے سرکار مدینہ نو او کہندا پھرے سب نو لجپال تے مکنی او کہندا پھرے سب نو لجپال اے دنیا وچ بھی اسنا حضور دے صدقے قبر وچ بھی اسنا حضور دے صدقے حشر وچ بھی اسنا حضور دے صدقے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں اسی خوش قسمت اسی حضور دے غلام اسی حضور علیہ السلام دے امتی ہیں گناہگار ہاں لیکن ویکھو قدم قدم تے ساڑھے واسطے بخشش دے اسباب خدا نے پیدا فرمائے ماں باپ دی زیارت کرو حج دا ثواب ماں دی زیارت حج دا ثواب باپ دی زیارت حج دا ثواب تے جڑا مکے جا کے کرنا ہے ہر صاحب استطاعت تے حج فرض و فرشتیاں لکھنا ہے کمیاں بھی لکھیاں جانیاں نیکیاں بھی لکھیاں جانیاں تے فیصلہ محفوظ قیامت کو بڑی عدالت سنایا جائے گا تے جڑا ماں باپ دی زیارت والا ہے سرکار فرمایا او اللہ اپنے ید قدرت نال آپ تحریر فرمایا خدا نہ خواستہ ماں باپ بے نمازی بھی ہوئے پھر بھی زیارت کرو پھر بھی آج سمجھ آگی نا ابا جی سگریٹ پی رہے ہوں حقہ پی رہے ہوں پھر بھی زیارت کر او دا اپنا فیل ہے لیکن تیرے کھاتے چ حج لکھ دیتا جائے قدم قدم تے یعنی زیارت کرن اور پھر نبی علیہ السلام نے فرمایا کہ جنہ دے ماں باپ زندہ زیارت کرن حج دا ثواب کچھ صحابہ رو پہ فرمایا تانوں کی ہویا عرض کیتی آقا سی تے ٹوری بیٹھے ہن اسی کی کریے فرمایا جڑا جمعے والے دن یا ہفتے چ کسی ایک دن والدین دی قبر تے حاضری دے گا پچھلے ہفتے دے گناہ معاف میں نو اتھے گل ذہن ہی چاندی جدو بھی میں بیان کردا حضرت قبلہ صاحب زادہ صاحب کہ ماں باپ قبر ہی چون
میرے نبی علیہ السلام فرمایا حاضری دیو تے تواڈے گناہ معاف تے او قبر ہی چون ساڈے بخشوا سکدے بھئی یعنی او قبر وچ نے زندیاں نو فائدہ دے رہے تے زندہ مردے نو فائدہ نہیں دے سکدا حضرت خضر علیہ السلام نے جڑی دیوار سیدھی کیتی سی بچیاں دا خزانہ دفن سی وام الجدار فکان علی غلامین یتیمین فی المدینہ وکان تحتہ کنز لہما وکان ابوہما صالحا او دیوار سیدھی کیتی انہاں آکھیا کیونکہ انہاں دا ابا نیک سی تے او والد نہیں جدے چو جمے سن بلکہ 7ویں پیڑھی تے بابا نیک سی 7ویں یعنی کہ انہاں دے والد دا والد پھر او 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 دا والد یعنی 7ویں پیڑھی تے بابا نیک سی خضر جان دے سن جے 7ویں پیڑھی تے بابا ہوئے تے 7ویں پوشت والے نو نفع دے سکدا ہے اجے تے حضرت محدث عبدالوی دی پہلی پیڑھی بیٹھی جے تے پہلی پوشت ہے کیا اے نفع نہیں دے سکتے جے 7ویں پیڑھی والا بابا تھلے نفع دے رہا ہے تے بابا جی فوت ہو گئے تے قرآن تو واضح ہو رہا ہے کہ انہاں دا خزانہ بچے ہی تاں بابے دی نیکی دی وجہ تے جے بزرگ نیک کون تے جیوندیاں نو نفع دین دین تے جیوندے بزرگاں نو نفع نہیں دے سکتے دلائل بہت نے کیونکہ ساڈا عقیدہ اہل سنت و جماعت قرآن و سنت تو ثابت شعر ساڈا ذوق ہے لیکن شعر بھی اسی وہ پڑھتے ہیں جڑا قرآن و سنت نال ٹکراندا نہیں بلکہ ترجمہ نہیں کرتا ہن میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام اسی خوش نصیب ہیں میں گل عرض کر رہا ہوں اسی حضور علیہ السلام دے امتی سرکار دے غلام بلکہ ایک واقعہ ذہن وچ آ گیا چلو ذوق واسطے اور اے ہے ہی عشق و محبت دا مرکز میں جدوں بھی اتھے آیا ایک عجیب قسم دی کیفیت ویکھی بہت گھٹ ایسیاں میں محافل وچ ویکھیا پورا سال ہمیشہ سفر وچ ہونے ہیں جتنی بھی تھکاوٹ ہوئے نا اتھے آ کے لے جانے اور یقینی طور تے میں پریکٹیکلی کر کے ویکھیا جو اتھے ذوق آندا بہت گھٹ کدھر سالاں بعد کسی محفل وچ خصوصی طور تے کیونکہ حضرت تصرف فرما رہے ہوں کوئی تو بات ہے نا ساقی تیرے میں خانے میں کہ ہزاروں میں خار پینے چلے آتے کوئی گل ہے نا تاں میرے نبی علیہ السلام تشریف فرمانے صحابہ دی ڈیوٹی لاندن مکہ دے اندر تشریف فرمان ڈیوٹی لاندن جاؤ لوگاں نو نا اسلام دا پیغام دیو مختلف علاقے صحابہ جا کے تبلیغ کر دیں تے ایک مقام تے پہنچے بالکل ایک ڈھوک کہہ لو ٹبا کہہ لو ایک سادہ جہا بندہ بالکل ان پڑھ زمیندار وہ کھیتی باڑی پیا کرے صحابہ کرام نے بلا کے انہوں نے واضح و نصیحت کی تھی توحید دا پیغام نبوت دا پیغام دیتا اسلام دا پیغام دیتا لیکن او جڑے قافلے صحابہ دے جاندے سن او مسلماناں نو تبلیغ کرن نہیں سن جاندے کافراں نو تبلیغ کرن جاندے ہاں جڑا ایک باری کلمہ پڑھ لیندا سی تے پکا یقین ہوندا سی پکا ہو ہاں کافراں نو کلمے پڑھان جاندے سی کسی مسلمان دا دروازہ دوبارہ نہیں سن کھڑکاندے انہوں نے پتا سی حضور دا کلمہ پڑھ کے لے بدگمان نہیں سن گمان اچھا رکھ دے سن صحابہ دا گمان ہے ہی اچھا ہن اے جدوں گئے نا جناب او سادہ جہا بندہ انہوں جا کے اللہ دی توحید دسی تے مصطفیٰ کریم علیہ السلام دی نبوت دے بارے دسیا تے پھر میں پڑھ کے تانوں سناواں تے تہاڈیاں اکھاں چانسو آ جان تے جنہاں ویکھ کے عظمتاں دسیاں ہون گیاں انہاں دی زبان وچ کتنی تاثیر ہوئے گی انہوں نے جدو حضور علیہ السلام دی تعریف کی تھی تے اس جٹ تے زمیندار تے رکت تاری ہوئی انہیں آکھا یار جس سونے دا کلمہ تو سن پڑھیا میں نے بھی پڑھا کلمہ پڑھ لیا اللہ دی توحید تے ایمان لے آیا میرے نبی علیہ السلام دی نبوت و رسالت تے ایمان لے آیا تے صحابہ کرام نے فرمایا نال ہی مکہ کو ایڈا دور نہیں کسی وقت آپ مسلمان ہو گئے ہیں حضور دا صحابی بن زیارت کریں گا تیرا سٹیٹس اونچا ہو جائے انہیں آکھا جی پہلی فرصت آواں گا لو جناب صحابہ تشریف لے گئے ہوں تڑپے تو ہوں میں کدوں اتھے اپنا حضور علیہ السلام دا دیدار کراں یار جنہ دی چشمان رحمت دیاں گلاں سنیاں جنہ دے چہرے دیاں گلاں سنیاں بھی کیڑا کو دور ہے جاواں تے سے وہ تڑپ لے کے ایک دن ٹر پیا بالکل ان پڑھ سادہ جہا بندہ مکے پہنچیا پوچھے حضور نو ملنا ہے کسی دسیا بھئی حرم چلے جاؤ اتھے مل جان حرم شریف پہنچیا کچھ صحابہ موجود نے پوچھے حضور علیہ السلام دا دیدار کرنا ہے انہاں دسیا جے سرکار آئے نہیں تشریف رکھو جدوں آن گے تہاڈی ملاقات ہو جائے گی بہ گیا انتظار ہے تھوڑی دیر ہوئی نہ ویکھیا کہ بندہ باہروں آئے حجر اسود چوم کے چکر شروع کر پھر حجر اسود چومے پھر اگلا چکر انہیں کسی نے پوچھا ہے کی ہو رہا ہے انہاں دسیا اللہ دا گھر ہے ادا طواف کرنا اللہ دی عبادت ہے دل وچ سوچا چلو حضور دے آن تک کہتے کریے کھلوتا حجر اسود چومیا تے جو ٹریا نہ تے نال کان لائے نال تے کو پڑھدا بھی پیا تے مینوں تے پتہ ہی نہیں پڑھنا کی
ہوں میں شروع کر لیا، جے میں یہ پوچھا کہ شروع کیوں کیتے جے تینوں آندا نہیں محسوس کیتا ہے کہ چلو حضور آن کے سارے مسئلے سرکار کو پوچھاں گے، ہوں شروع کر بیٹھے ہیں توڑ تے چڑھانا ہی ہے، میں انہاں دے آن تک نہ یہی پڑھاں گا یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو، میں اگو کریم آپ پہ کرم کرے گا او دی صفت ہے تے چشتیاں نو دسن دی ضرورت نہیں کہ یا کریمو دے وظیفے دا فائدہ کیا او جناب والا او چلے یا کریمو پہلا چکر یا کریمو دوجا چکر تیجا چوتھا چکر جے شروع ہویا حضور تشریف لے انہیں حضور علیہ السلام نو ویکھیا نہیں سی ہویا، آقا کریم علیہ السلام نے صحابہ نو فرمایا چلو رل کے طواف کریے، او جڑا نواں بندہ طواف نہیں کر رہا جی آقا او دے پیچھے ٹرنا اگے نہیں ٹرنا، تے جڑے وظیفے جڑیاں دعاواں اسی پڑھدے ہیں طواف دے دوران اج او نہیں پڑھنیاں تسی وی تے میں وی، اج او پڑھاں گے جو اے پیا پڑھ آقا کی پڑھ رہے حضور اے بھی جان دے سن، سرکار فرمایا پڑھ رہا یا کریم تسی بھی پڑھنا میں بھی پڑھنا، ہن اگے اگے چل رہا پیچھے سرکار آ گئے صحابہ بھی آ گئے، انہوں نہیں پتہ پیچھے کون آیا، او اگے پڑھ رہا اپنی موج چ یا کریم، آقا بھی پڑھیا یا کریم، صحابہ بھی پڑھیا یا کریم، جدوں انہوں آواز آئی دل وچ خیال آیا لگدا پچھلے میریاں نقلاں پہ کر دے، کیونکہ مینوں آندا جاندا کچھ نہیں لگدا مینوں چھیڑ رہے، چلدیاں آکھیا اوے پیچھے آن والے ہو کی ہویا جے میں پڑھیا نہیں، میریاں نقلاں تے نہ کرو، میں تانوں وارننگ دے رہا، اگر تساں میری نقل نہ چھڈی پھر ویکھیا جے میں کی کردا، آقا مسکرائے فرمایا تو کی کرے گا، اجے او پلٹیا نہیں، آکھن لگا کرنا کی ہے، ہونے میرے نبی آن گے میں اپنے آقا نو تواڈی شکایت لا چھڈاں گا۔ سرکار فرمایا کنوں شکایت، آکھے اپنے نبی نو، کتنا مان سی، ہن آقا کریم خوش طبی فرمایا تینوں کہیں دسیا تیرا نبی شکایتاں بھی سندا، آکھے میرا نبی تے جانوراں دی بھی سن دے، میرے آقا پتھراں دیاں سن دے، درختاں دیاں سن دے، پرندیاں دیاں سن دے، ہونے آ جان گے میں اپنی بھی سناواں گا، کھلے بوئے ویکھ کے تیرے دوارے آ گئے، سن دلاں دے محرماں درداں دے مارے آ گئے، آکھن لگا ہونے آن دیو میں اپنی بھی سناواں گا، سرکار فرمایا چل پھر سنا لیں، اساں تیری نقل نہیں چھڑنی، جدوں اے گل سنی کہ حرم وچ مطاف دے وچ طواف دے دوران آقا دا نا سن کے بھی کوئی کہہ رہا ہے کہ میں نقل نہیں چھڑنی، ویکھا تے صحیح کون ہے، جدوں پلٹ کے ویکھیا پہلی نظریں لٹ لیا ماہی تیرے ہار شنگارا، قاتل نین تے کنڈل زلفاں پیاں دوروں مارن مارا، کسے نو کول نہیں پھڑکن دیتا تیرے حسن دے پہرے دارا، ایک ہی کلا تو نہیں آزم اتھے ہو گئے قتل ہزارہ، پہلی نگاہ ویکھیا او تے ویکھ دہی رہ گیا تے نالی اکھ بھر کے نہ ویکھ سکیا، نظرہ جھکا لیا، آقا فرمایا گل کر کی آکھی، آکھے نہیں رجوع کرنا، فرمایا کس گل تو، آکھن لگا جڑا کیا شکایت لاواں گا، فرمایا ہون کیوں نہیں لانی، آکھن لگا تسی سونے ہی بڑے ہو، تسی سونے ہی بڑے ہو، سونیاں دیاں شکایتاں نہیں لائیاں جاندیاں، تسی سونے ہی بڑے ہو، اس صورت نو میں جانا کھاں جانان کے جانے جہانا کھاں سچ آتھا
ہے شان کا احسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے مہر علی کتھے مہر علی جس ویکھیا او آکھ رہا ہے کتھے مہر علی کتھے ویکھن والا آکھدا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ ویکھن والا آکھدا یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنیر لقد نُوِّرَ القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ تو ایک قصہ مختصر ویکھن والا بریلی دا امام آکھدا سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے تیرے تو بس عیب تناہی سے ہیں بری ہے راہ میرے شاہ کیا کیا کہوں تجھے لیکن رضا نے ختم سخن اس پہ کر دیا کتھے انج نہیں میں چھڑنا میں عشق دی معراج کرا کے چھڑنا ہے ہر بندہ کے کتھے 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 مہر علی کتھے کتھے مہر علی تو اجے میرا محبوب نہیں دکھا جنوں ویکھ کے جن شرماوے بجلی ڈردی لشک نہ مارے جے او متھے تیوڑی پاوے جے او کھولے وال زلفاں دے چاندہ راہی راہ بھول جائے جے او جائے سیر کرن نو سارا گلشن سیس نوائے ادھی راتی دن چڑھ آئے جے او مخ تو نقاب ہٹائے آزم ایڈا سونا ساکی سانو جگ دے نظر نہ آوے کتھے کتھے تے باول منہ مایا تے باول منہ مایا سنو سنو حسن پہلا نمبر کیدا تے دوجا کیدا سنو ذرا تے باول منہ مایا ایک سونا تو لگنے دوجا پھر بھی تو مایا ایک سونا تو لگنے دوجا پھر بھی آنکھوں ناکھوں دوجا پھر بھی تو مایا اے مکھ ایڈا سونا اینج کر کے آسمان وال اٹھے آواز آندی قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضیٰ ہونا ادا ترجمہ علماء کو لو اجازت لے کے میں انج کر دیا تے اس ترجمے تے ہر بندہ بول پہے گا اے دیواراں بھی بول پہن گیا گل اتنی بڑی کرن لگا ادا ترجمہ انج کر لو کہ کوئی پانی روڑ دیتا اگلے مصرے تے تسی دیکھیا حضور محدث عبدالوی دی پوری نگاہ ہے ساڑھے اگلے مصرے تے تسی دیکھنا پوری محفل تیری قطاری ہو جائے کہ کوئی پانی روڑ دیتا ایک تیرے ویکھن تے رب قبلہ موڑ دیتا ایک تیرے ویکھن تے ایک تیرے ویکھن تے ایک تیرے ویکھن تے رب قبلہ موڑ دیتا فولی وجہ کا شطر المسجد الحرام ایک تیرے ویکھن تے رب قبلہ موڑ دیتا رب قبلہ کوئی مثل نہیں ڈھولن دی اس تو اگے میرے پیر بھی چپ کر گئے میں بھی چپ کوئی مثل نہیں ڈھولن دی چپ کر مہر علی ایتھے جانیاں بولن دی ایتھے جانیاں چپ کر مہر علی
دس خدا بزرگ تو ہی قصہ مختصر چپ کر مہر علی ایتھے جا نہیں ہو کتھے میرے علی کتھے تیری سنا گستاخ اکھیں کتھے جا رہی ہیں نبی علیہ السلام نے فرمایا سنا پھر اپنے نبی دی زیارت کرنی ہے نظرہ جھکائیں شک پہ گیا پک کرن واسطے آگدہ جی کرنی ہے فرمایا اتھے ہی کرا دئیے کہنے لگا جی مہربانی کرو نا حضور علیہ السلام فرمایا پھر میرے وال ویک انا نبیو کا جدو ایک گل کیتی قدم پکڑ لے آقا معاف کر دیو میں کوئی گلہ بد کر بیٹھا حالانکہ انہوں تے پتہ ہی نہیں ایک کون ہے پھر بھی معافی منگی اور کسے نو ملیا تاج حکومت کسے حکم چلاون سکھے کسے نو ملی دستار امامت کسے علم پڑھاون سکھے کسے نے پایا فقر دا چولا کسے زہد کماون سکھے آزم ویکھ مقدر ساڈا اساں یار مناون سکھے آزم ویکھ مقدر ساڈا اساں یار مناون سکھے آکھے سونیا معاف کر دیو میرے آقا کریم علیہ السلام دے قدمہ پہ ہے سونیا معاف کر دیو نالی جبریل آگئے علامہ صفوری شافی نے اگلی گل لکھی جبریل امین آگئے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دا پیغام تے سلام لے کے آئے پیغام کیے رب فرما رہا ہے اس بندے نو دس دیو جڑیاں گلاں اس تواڈے نال کیتیاں نے نا رب فرماندا ادا حساب دینی ادا حساب دینے نبی علیہ السلام نے فرمایا عربی اٹھ جبریل آگئی یا رسول اللہ کی حکم آیا رب دی طرف فرمایا رب فرما رہے ہیں میں انہاں گلاں دا حساب لینا پھر جدو سائیاں دا ہاتھ پچھے ہوئے نا تے جنہ دی رب موڑدا نہ ہوئے تے عرض کیتی سونے جبریل ٹر گیا یا ایتھے ہی فرمایا ایتھے ہی عرض کیتی پھر میرا پیغام رب دی بارگاہ بڑا عاجزی نال پیش کر دے وچ کہ نبی دا نوکر آکھرا مولا جے تو میرا حساب لینا نا تے پھر میں تیرا حساب دے نبی علیہ السلام نے فرمایا تو کیڑی گل دا حساب او مالک خالق احکم الحاکمین تو محکوم آکھن لگا سونیا کلمہ تواڈا پڑھیا ہے تواڈے سامنے بھی کھلوتا ہوں تے انہاں بھی نہ پتہ ہوے کو دا مقام کیے مینوں اتنا پتہ ہے کہ میں کدے بارے چرچ کر رہا میرا آکھن دا مطلب ہے او میرے گناہاں دا حساب لے گا میں اودی بخشش دا حساب او میریاں برائیاں دا حساب لے گا میں اودی رحمت دا حساب لواں گا میں تواڈا دامن پکڑ کے عرض کراں گا مولا میرے گناہ زیادہ نہیں تیری رحمت وسیع ہے تے پھر کملی والا ایک پاسے رحمت کائنات دا دامن ہوے تے دوجے پاسے او وسیع رحمت مالک نال گل ہوئے پھر کیویں ہو سکتا ہے ہاتھ دامن تواڈا ہوئے سزا دے یہ کیویں ہو سکتا ہے حضرت چراغ گولڑا نے فرمایا نصیر کون ہے ان کے سوا رسول ایسا نصیر کون ہے ان کے سوا رسول ایسا جو بخشوانے پہ آئے تو بخشوا کے چلے جو بخشوانے پہ آئے تو بخشوا کے چلے وہ ان کا حسن وہ ان کا فقر سلیمان کو جس پہ رشک آئے وہ ان کا حسن کہ یوسف بھی منہ چھپا کے چلے غلام حشر میں جو سید الورا کے چلے لوائے حمد کے سائے میں سر جھکا کے نہیں سر اٹھا کے چلے نصیر کون ہے ان کے سوا رسول ایسا جو بخشوانے پہ آئے تو بخشوا کے بخشوانے پہ آئے تو بخشوا کے چلے میری دعا ہے اللہ کریم میری تواڈی حاضری قبول فرمائے وآخر